السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب، بڑے دن بعد جناب آج دوستوں کی فرمائش واسطے ماشاءاللہ بلیک بیتل امرتسری ماشاءاللہ پٹھ لے آندی نے، منہ جناب دو داندی نے اور خوبصورت اور ماشاءاللہ نیاب تحفہ ہی نے، تے پٹھ دے بلا کنا دے لاپر بھی چیک کر سکدے نے، چنگے لمبے کن اور لمبی گردن دے وچ نے اور لمبی ویل اور دوم ویکھدے پئے نے، بالکل تیر والی کر سدھی خوبصورت چیز نے ماشاءاللہ، بالکل برابر دا تھلائی نے اور بالکل خوبصورت باریک پشم دے وچ ماشاءاللہ پٹھ ہی نے اور کوالٹی وائز بھی ماشاءاللہ نمبر ون ہی نے اور ڈیمانڈ تھوڑی سوچ تو بھی انشاءاللہ کم ہو سی، تے بڑے دوست فرمائش کرتے پے کہ فوجی بھائی بیتل ماشاءاللہ پٹ لیا دیو جناب، جڑی سستی بھی ہوے تے شوق بھی ساڈا پورا ہوے جناب، اج ماشاءاللہ دوستاں دی فرمائش واسطے ماشاءاللہ بیتل پٹ لیاندی نے، تے لکھ روپے دی بریڈ ہے انشاءاللہ، بلاواں واسطے ہزار روپے مل سی، تے خوبصورتی اور حسن او تہاڈی اکھاں دے سامنے ماشاءاللہ، تے لو بھرا طوطا فیس اچ نے اور خوبصورت ماشاءاللہ جالا رسو اور کناں دے لاپر بھی چیک کر سکدے، خوبصورت ماشاءاللہ کناں دے لاپر ہی نے اور منہ جناب دو داند نے کوالٹی وائز تہاڈی اکھاں دے سامنے، تے جناب گبن بھی ہے اڑائی دو تو اڑائی مہینے دی گبن بھی ہے، لیکن اسی تانوں خالی بنا کے دیونا ہے اور تانوں خود بھی نظر آ رہی ہے سار تو بھی اور چڈا بھی بنا رہی ہے، ٹھیک ہے بھرا، لیکن اسی تانوں خالی بنا کے دیونا، سودا خالی دونا ہے، تو لو بھرا ٹور پھر کے وکھا رہے ہیں کہ ماشاءاللہ نخرے والی چیز نے اور خوبصورت ماشاءاللہ، ویکھ دے پنا تیر والی کر دوم سیدھی ہے بھرا، کوالٹی اور خوبصورتی والی چیز دی نشاندہی ہوندی نے، تے ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول سی، تے جس بھرا نو جناب جانور چاہیے جناب سکرین تے دیتے ہوئے نمبر تے رابطہ کر کے انشاءاللہ بالکل مناسب ریٹ تے لے سکدے نے، اوکے جناب، السلام علیکم۔